مارك نے فرمایا ہے کہ محمد والے محمد نو میں اپنے نور دے وچوں نور جدا کیتا تے پھر ہمسری نہیں ہو سکتی برابری نہیں ہو سکتی مریم بھی اے جان دی اے او جنو رب چاہوندا اے محمد والے محمد دا بے شک کہ جتھے عرش والے نوں ضرور تے ہاں ہاں اسی فرشی کلے نہیں مانتے بلکہ عرش ہی تے بوہے جھکدے رہندے نے سارے پاک سیدہ دکتر رسول سلام اللہ علیہ دربار رسول دے وچ حاضر ہوندے سن تشریف فرما ہوندے سن تے نبیاں دے نبی تعظیم واسطے کھڑے ہو جاندے سن صحابہ کرام نے عرض کیتی یا رسول اللہ خوشی ہے فرماؤ جڑا جڑا کام تسی کرنا ہے اسی امتیاں ساڈے واسطے سنت بن جانا ہے ساڈے واسطے کم سنت بن جانا ہے خوشی ہے فرماؤ کہ جدو تاڑی بیٹی تاڑی دربار دے وچ حاضر ہوندے نے تشریف فرماؤ دے نے تے تسی تعظیم واسطے اٹھ کے کھڑے ہو جاتے ہیں تسی اے فرماؤ کہ جدو کسے باپ دی بیٹی اودے سامنے آوے گی تے او باپ اودی تعظیم واسطے اٹھ کے کھڑا ہونا پوے گا تے سرکار انبیاء علیہ الصلوۃ والسلام فرماؤ دے نے نہیں میں اپنی بیٹی کر کے نہیں اٹھتا میں اپنی بیٹی کر کے نہیں اٹھتا بلکہ سن لو حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ علیہ آپ نے فرمایا ہے
بادشاہ اصل حسین شاہ اصل حسین حسین شاہ بھی پھر بادشاہ بھی شاہ اصل حسین بادشاہ اصل حسین دین سے کسی نے سوال کیتا ہے کہ اے مومن الدین تجھے یہ فرماؤ کہ پاک سیدہ دے دو لال سوال ہے کہ اے خواجہ مومن الدین تجھے یہ فرماؤ کہ پاک سیدہ دے دو لال جنہاں کائنات حسنین شریفین بادشاہ تو پکار سبحان اللہ دو لال نے تے تسی اک لال دا اتنا رتبہ بلند کر دتا ہے انہاں تے دوسرے دا دسیا ہی نہیں دوسرے دا دسیا ہی نہیں تے خواجہ محمد الدین فرماؤندے نے میں دسنا ہے کی شاہ سردار دادا دے او اپنی ماں دی وجہ تو ساقی بندیا کھولو ساقی بندیا کھولو